نہ بلیار تے نہ میں فاضل، نہ بلیار نہ بلیار تے نہ میں فاضل، گنگی اتے کللی ہوں۔ غوث پاک مجھے کوئی علم کا دعویٰ نہیں ہے، تو نے جو توحید کا راستہ دکھایا میں اس لیے تجھ پر مرتا ہوں، جو تو نے اللہ کا اپنے مالک کا راستہ دکھایا میں تجھے نذرانے بٹورنے کے لیے نہیں مانتا۔ میرا رازق اللہ ہے جو تجھے بھی رزق دیتا گیا اور مجھے بھی دیتا ہے۔ تو میرا رازق نہیں ہے، رازق میرا مولا ہے، لیکن شکر کرتا ہوں کہ تجھ جیسے باخدا کے حوالے سے رزق دیتا ہے۔ جملہ میں نے کیا کہا؟ رزق وہ دیتا ہے لیکن تجھ جیسے باخدا کے حوالے سے رزق دیتا ہے۔ نہ بلیار تے نہ میں فاضل، گنگی اتے کللی غوث پاک دے میں صدقے جدے ٹکڑے کھا کھا پلی غوث پاک دے میں صدقے جدے ٹکڑے کھا کھا پلی اس لئی میں کو جی بد شکلی سونیاں دے سنگ رلی اس لئی میں کو جی بد شکلی سونیاں دے سنگ رلی کل نصیر متاں ہو جاوے میری اگلی راہ سکھلی کل نصیر متاں ہو جاوے میری اگلی راہ سکھلی۔ مدینے کا ایک سائل، وہ بھکاری جو کملی والے کے شہر کا بھکاری ہے اور کملی والے سے کوئی اور بھیک مانگ رہا ہے، یہ عام بھکاری نہیں ہے۔ عرض کر رہا ہے کہ آوڑیا تیرے شہر مدینے، آوڑیا تیرے شہر مدینے، ایک غمگین سوالی آوڑیا تیرے شہر مدینے تے ایک غمگین سوالی کملی والیا لجپالا کری نال اس دے لجپالی رو رو عرض گزارے شاہ رو رو عرض
گزارے شاہ پکڑ سنہری جالی پکڑ سنہری جالی تے اے مانگت نہیں ٹلن والا اے مانگت نہیں ٹلن والا کاسے پا خوشحالی اے مانگت نہیں ٹلن والا کاسے پا خوشحالی واسطہ پاوے زہرا دا واسطہ پاوے زہرا دا کری لگیاں دی رکھوالی واسطہ پاوے زہرا دا کری لگیاں دی رکھوالی حسن حسین دا سر صدقہ حسن حسین دا سر صدقہ اج پردے پانڈا خالی حسن حسین دا سر صدقہ بچیاں دا سر صدقہ ہوندہ ہے نا حسن حسین دا سر صدقہ اج پردے پانڈا خالی فقر ابو ذر والا بخشی فقر ابو ذر والا بخشی تے دیوی سوز بلالی فقر ابو ذر والا بخشی او کملی والیا او جگ دیا سخی داتا فقر ابو ذر والا بخشی تے دیوی سوز بلالی تیری شان خدایوں اچھی تیری شان خدایوں اچھی تیرا حسن مثالی تیری شان خدایوں اونچی تے تیرا حسن مثالی سر تے تاج شفاعت والا سر تے تاج شفاعت والا تے موڑے کملی کالی سر تے تاج شفاعت والا تیرے موڑے تے کملی کالی تین مصرے ہیں ملاحظہ فرمائیں کہ کیوں نصیر نہ میں کھٹکاواں کیوں نصیر نہ میں کھٹکاواں تے اس دا بابے عالی
کیوں نصیر نہ میں کھٹکاواں اس دا بابے عالی ہو تے جس نوں سب توفیقاں ربوں، جس نوں سب توفیقاں ربوں، جو امت دا والی جس نوں سب توفیقاں ربوں، جس نوں سب توفیقاں ربوں، تے جو امت دا والی، جس نوں سب توفیقاں ربوں، تے جو امت دا والی تے جھولیاں بھر بھر لوکی جاندے، جھولیاں جھولیاں بھر بھر لوکی جاندے، تے میں کیوں جاواں خالی لوکی جاندے، جھولیاں بھر بھر لوکی جاندے، تے میں کیوں جاواں خالی، میں کیوں جاواں، میں کیوں جاواں، ہائے میں کیوں جاواں خالی۔ جس نوں ہائے کملی والے دا ذکر ہوئے تے حسین دا نہ ہوئے، ذوق ہے ایک شعر پڑھا حسین دا، یہ منکر حسین کو نہ ماننے والے ملاؤں سے میں مخاطب ہوں، جو کہتے ہیں حسین نے کیا کیا، میں بتاتا ہوں کیا کیا۔ تو وی نت ممبر تے بیندا، تو ملا تو وی نت ممبر تے بیندا، چھیڑ جہاد کہانی تو بھی نت ممبر تے بیندا، چھیڑ جہاد کہانی۔ میں بیدار مغزوں سے مخاطب ہوں، بدھو مغزوں سے مخاطب نہیں ہوں، میں انسانوں سے مخاطب ہوں، بھینسوں سے مخاطب نہیں ہوں۔ میری آواز ہر ذہن رسا تک پہنچ رہی ہے اور ہر دھڑکتا ہوا دل محسوس کر رہا ہے۔ تو وی نت ممبر تے پیندا، چھیڑ جہاد کہانی نہ کوئی گل تے ایویں پھیرے، نہ کوئی گل، نہ کوئی گل، ہائے ہائے نہ کوئی گل تے ایویں پھیرے، نہ کوئی گل تے ایویں پھیرے، پانیاں وچ مدھانی تو بھی نت ممبر تے پیندا، چھیڑ جہاد کہانی نہ کوئی گل تے ایویں پھیرے، پانیاں وچ مدھانی
علی دے لال دی ریساں نہ کر او چلیا گل کر کوئی سیانی علی دے لال دی ریساں نہ کر تے گل کر کوئی سیانی ہائے ہائے مصرع دیکھو تے جے شبیر جہا کوئی لبھی جے شبیر جہا کوئی لبھی تے شکل تکاون آنی جے شبیر جہا کوئی لبھی تے شکل تکاون آنی میں قربان نصیر ستوں جیدی زینب قدر پچھانی میں قربان ہائے میں قربان نصیر ستوں جیدی زینب قدر پچھانی میں قربان نصیر ستوں جیدی زینب قدر پچھانی سینچیا جس اسلام دا بوٹا تے دے کے خون دا پانی سینچیا جس اسلام دا بوٹا دے کے خون دا پانی شیر سنو ایک اور آخری بانی کہ 10 محرم سورج دیندہ 10 محرم چڑیا سورج دیندہ سیک فنادا دیندہ سیک دیندہ سیک فنادا 10 محرم سورج چڑیا دیندہ سیک فنادا کی دساں میں حال نصیر اس کربل دے آقا دا کی دساں میں حال نصیر اس کربل دے آقا دا چھپ گئے دکھ تو چنتے تارے چھپ گئے دکھ تو چنتے تارے تے بدلیا رنگ فضادہ